ایک بیماری ہیپیٹائٹس آئی ہے، واللہ یہ کینسر آ گئی ہے، واللہ یہ ایڈز آ گئی ہے، واللہ یہ کرونا آ گئی ہے، واللہ لمپی سکین اے جڑی جانوراں دی اے پھوڑیاں دی خزرے دی بیماری آ گئی، ایک بیماریاں دی پئی نا ہی نہیں مکدا پیا۔ کہیں اساں غور کیتے سے کہ بیماریاں کیوں آنیاں پئیاں؟ اللہ دا فرمان ہے قرآن مجید دے اندر، من اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره يوم القیامة اعمى قال رب لما حشرتنی اعمى وقد كنت بصیرا۔ قرآن مجید فرمان ہے من کان فی ہذہ اعمى وهو فی الآخرۃ اعمى، فرمایا جڑا دنیا وچ اندھا رہندے وہ آخرت وچ اندھا ہو سی۔ دیکھوں چاہ اپنے حال دیکھوں چاہ کتنے بیٹھے ہیں تھے، سائنس اتنی ٹیکنالوجی اتنی ترقی کر گئی ہے، ہر چیز دا علاج ہے، آپریشن موجود ہے، گولیاں موجود ہیں، طرح دے طریقے آ چکے ہیں، ایک بیماری واسطے دوائی موجود ہے، لیب موجود ہیں، ریسرچاں دی چکی ہیں، اتنی ٹیکنالوجی ہونے دے باوجود والدی بیماریاں ختم نہیں تھیاں پیاں۔ سارے کول ہر چیز دا وظیفہ موجود ہے، رزق دی برکت، صحت دی برکت، ہر چیز دا وظیفہ۔ علماء کنو پوچھو دسین سورہ واقعہ پڑھو رزق واسطے، بیماری واسطے سورہ یاسین پڑھو، ہر چیز موجود ہے، ول بھی ساری چیزاں ختم نہیں تھی۔ پہ معاملہ کیا ہے؟ کہیں پوچھے ہوئے آپ کنو، کہیں اپنے آپ کنو کہیں اندازہ کرتے پوچھے ہوئے وجہ کیا ہے؟ ہر چیز دی سہولت ہی موجود ہے، ول بھی ہے سارا کم خراب تھی نہ پہ معاملہ کیا ہے؟ اپنے معاملات تک نہیں غور کیتے ہوئے یہ جڑی بارش بنی کھڑی ہے پچھلے مہینے دا آندھی نہ پئی، فصلاں تباہ تھی نہ پئیاں، ہون آندھی پئی ہے تو فصل وال بھی نہیں بچتی پئی، حالانکہ اے رحمت ہے رب دی بارش۔ علماء کرام موجود ہیں، رب دی رحمت ہے۔ کریں ایسا توجہ کیتی ہے پچھلے 5-6 سال تو یا آندھی نہیں فصل تباہ، یا آندھی ہے وال بھی فصل تباہ، سارے واسطے عذاب بن دے آندھی پئی ہے۔ کریں ایسا کیتے حالانکہ پہلے پیشن کوئی تھی نہیں پئی ہے، اے موبائل ہے نیٹ دے ہوتے سارے ٹچ والے سکرین ہوتے آوے اج بارش آسی میں بارش آندھی، اتنی ٹیکنالوجی آ گئی ہے۔ کریں ایسا غور کیتے ایک بیماری ہیپیٹائٹس آئی ہے، واللہ یہ کینسر آ گئی ہے، واللہ یہ ایڈز آ گئی ہے، واللہ یہ کرونا آ گئی ہے، واللہ لمپی سکین اے جڑی جانوراں دی اے پھوڑیاں دی خزرے دی بیماری آ گئی، ایک بیماری آندھی پئی ہے نا ہی نہیں مکدا پیا۔ کریں ایسا غور کیتے سے کہ بیماریاں کیوں آنیاں پئیاں؟ اللہ دا فرمان ہے قرآن مجید دے اندر، من اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره يوم القیامة اعمى قال رب لما حشرتنی اعمى وقد كنت بصیرا۔ اللہ فرمائے جیڑا میرے ذکر تو میری یاد تو غافل تھی ویسی، دنیا چ بھٹک تھی ویسی بھٹک ویسی، فرمایا اوکو میں اندھا کر دے سا، اوکو قیامت علی دیوار اندھے چ کھڑا کرے سا، او بولے سی مولا میں دنیا چ دا دیکھنا لامی اتھے کی میں اندھا تھی گیا۔ رب تعالیٰ فرمے سی دنیا چ تو دنیا دے مال چ اندھا تھی گیا، میں اتھے ہی تو اندھا رہا سی۔ قرآن مجید فرمانے من کان فی ہذہ اعمى وهو فی الآخرۃ اعمى، فرمایا جڑا دنیا وچ اندھا رہندے وہ آخرت وچ اندھا ہو سی۔ دیکھوں چاہ اپنے حال دیکھوں چاہ کتنے بیٹھے ہیں تھے، سائنس اتنی ٹیکنالوجی اتنی ترقی کر گئی ہے، ہر چیز دا علاج ہے، آپریشن موجود ہے، گولیاں موجود ہیں، طرح دے طریقے آ چکے ہیں، ایک بیماری واسطے دوائی موجود ہے، لیب موجود ہیں، ریسرچاں دی چکی ہیں، اتنی ٹیکنالوجی ہونے دے باوجود والدی بیماریاں ختم نہیں تھیاں پیاں۔ سارے کول ہر چیز دا وظیفہ موجود ہے، رزق دی برکت، صحت دی برکت، ہر چیز دا وظیفہ۔ علماء کنو پوچھو دسین سورہ واقعہ پڑھو رزق واسطے، بیماری واسطے سورہ یاسین پڑھو، ہر چیز موجود ہے، ول بھی ساری چیزاں ختم نہیں تھی۔ پہ معاملہ کیا ہے؟ کہیں پوچھے ہوئے آپ کنو، کہیں اپنے آپ کنو کہیں اندازہ کرتے پوچھے ہوئے وجہ کیا ہے؟ ہر چیز دی سہولت ہی موجود ہے، ول بھی ہے سارا کم خراب تھی نہ پہ معاملہ کیا ہے؟ یہ معاملہ کوئی اڈے اڈے پوچھن دی لوڑ نہیں، آؤ مدینے دے در تو پوچھ دے، جیڑا پوچھنا چاہندے ہاتھ چاہ دے سبحان اللہ کے
جیڑا چاندے حدیث پوری سناوا ہاتھ چاہ دے سبحان اللہ جیڑا چاندے سن دے میں اپنا رخ دنیا تو ہٹا دے مدینے والے دی بارگاہ چ پہنچا دے میں وہ ہاتھ چاہ دے سبحان اللہ پیارے آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے حدیث ہے فرمایا ہے صحابہ 5 چیزاں ایسی ہیں جیڑی قوم وچ آ ونجن انہاں دی عادتاں بڑھ ونجن اللہ ان قوم کو دنیا چ 5 سزاواں دیندے ہوں گے 5 سزاواں انہاں 5 چیزاں دے ملدیاں ضرور ان دنیا چ آخرت تے جو تھی سی دنیا چ اللہ تعالیٰ انہاں کو سزا دے سی دنیا چ اللہ انہاں کو دکھا دے سزا دے سی فرمایا ہے صحابہ میں اللہ کے نو پناہ منگنا اللہ تو کو نہ عادتاں تو بچا لے یہ نے واسطے دعا منگنے بیٹھے صحابہ کرام واسطے ایسا کیتے بیٹھے پہلی عادت سنا تو کنا نال اکھی نال غور کر دے دیکھ سو دل لے چترے سو پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا پہلی عادت جیڑی قوم وچ ہے فرمایا جیڑی قوم وچ فحاشی عریانی عام اعلانیاں تھی ویسی ان قوم دے اندر اللہ تبارک و تعالی دنیا ایک سزا اے دیسی کہ ان قوم وچ طاعون دی بیماری دے ایسی بیماریاں مسلط تھی ویسن جنہاں دیاں مثالاں پچھلے ادوار وچ ہو سے نہیں کھانا پچھلے ادوار وچ انہاں دی مثال ہو سی بھی کھانا فحاشی عریانی اعلانیاں فحاشی عریانی اعلانیاں تھی نہیں پئی ہے اساں اپنے گھر وچ دیکھو ہاں شراب عام چل دی پئی ہے کہ نہیں چل دی پئی بچے کو پتہ ہے فلانے گھر وچ شراب چل دی ہے جوا عام چلدا پیا کہ نہیں چلدا پیا سود عام چلدا پیا کہ نہیں چلدا پیا فلم ڈرامے عام چلدے پے کہ نہیں چلدے پے سارے شادیاں دے گنو مرد دے عورت کٹھے تھی دے نوجوان اتنا سارے اسنبالا کو شعور دیتے کہ جیول کہیں دی بھی بہنا منے آنکھ جھکا گی نہیں اتنا شعور ہے والو انہاں کو کٹھے کر دے وال انڈیا دے گانے چلائی کھڑے شادیاں دے موقع دے اعلانیاں گناہ نہیں یہ حالی جانوراں کو سزا مل دی پئی ہے جانوراں دے اوتے بیماریاں یہ بیماری ساڈے چاہ گئی تے کیا تھی ویسی سارے نال ڈر نہیں لگتا خوف نہیں آندا کہ ایسا کیڑی زندگی گزریں دے پے نماز ساڑے چکانی قرآن ساڑے چکانی حیا ساڑے چکانی سود دے اثر حادی تھی گئے حرام ساکو پچدا پے سارا دل سچ بولن دا نہیں کریں دا حیا کرن دا نہیں کریں دا فلمہ ڈرامے دا اوتے سارا دل واج دے ویندے مسجد وچ ونجن دا دل نہیں کریں دا مسجداں ساڈیاں ویران تھی چکین قرآن اسا کدی کھولا ہی کانی فیس بک تے موبائل تے مر دے رول دے زندگی گزریں دے پے نہ سوچا والا صاحب کو اللہ دے بندے ہیں نبی دے غلام ہیں صحابہ دے غلام ہیں آل بیت دے غلام ہیں دسو کیڑے انداز نال کیڑے منہ نال کیڑے چہرے نال اساں انہاں دا سامنا کرے سو فکر ہی نہیں تھی تڑپ پیدا نہیں تھی 4 فٹ تلے قبر ہے والو تو 4 فٹ مٹی سٹ دے تو ول تجر قبر بڑائی میں اتنے اندھیرے چتے ونجنے اتنے تے کو قرآن دا نور کا مامنے نماز دا نور کا مامنے حیا دا نور کا مامنے حلال دا نور کا مامنے اتنے پکھے بند تھی ونجنے ہونے حبس اتنی ہے تو مرن پہ ونجنے دے اتھے جنت دی ہوا ہوں لے منسی جے بدے عمل چنگے کر دے ویسے فرمایا جیڑی قوم دے اندر بے حیائی عام تھی ونجے اللہ بیماریاں مسلط کر دوجا فرمایا جیڑی قوم دے اندر ناپ تول وچ کمی بیشی کی تھی ونجے بےایمانی کی تھی ونجے خیانت کی تھی ونجے ڈیون گھنن دے معاملے وچ وعدہ خلافی کی تھی ونجے ناپ تول وچ کمی بیشی کی تھی ونجے فرمایا ان قوم دے اوتے اللہ تبارک و تعالی تنگ دستی دنیا دے اندر مسلط کر دے انہاں دے اوتے دشمناں کو قابض کر دیں دے دشمن قوماں انہاں اوتے قابض تھی ونجے اج دس سوچا سارے اندر کتنی ہیرا پھیری آ گئی جیندہ جتھے دال لگدا پہ لٹیندا پہ کہ نہیں کو لٹیندا پہ تو آپ کو پتہ ہے میرے تو ہی فیلڈ نال تعلق ہے میں کھیتی بیڑی میں بھی پیسٹی سائیڈ دا کام کرے نا میں روزانہ کسانہ کو ملتا جیڑے بد دے جھوٹ اساں بولے نے کوئی بیا بولے نے اوسط آئی کانی دے جیڑی اوسط اساں دسے نے کوئی بیا بولے نے جیڑے کوڑ ریٹ دے ہوتے جیڑے ماں بہن لین دین کرے نے جیڑا کوڑ مرے نے فلانی جا وہ جیڑا کہتے وہ آکھائی کا نہیں جھوٹ بول دے تو آدھے اتنا ریٹ لگ گیا جیسا ہے کیا کریں دا پہ کیا کو دھوکھا دینا پہ
رب کو تو کھڑے نہ پہ رب کا نہیں دے دیتے کو جے ویلے دیکھ تلو وٹا تو نہیں بیٹھے ٹینکی سپرے دی مارن میں نے مالک آیا نہیں ان کو ڈا سے دے ماری تو بن جانے بیج تو 2 نمبر دے دے پیسے تو 1 نمبر دے گھن گھن مٹی جو سٹن گئے سٹی تائیں 8 ٹرالیاں 10 ٹرالیاں ان کو آگ دیتے جتھے دا تیرا لگدا پہ جینا لگدا پہ اے نہیں دے دا پیا کہ حلال ہے یا حرام ہے 1 روپیہ بھی اگر کہندہ تو سنہ حق کھا دے وہ توڑے واسطے گلے دا توق بن سی اساں ایمیں کھا دی پہ رڑ کی پینجی میں سارا حق ہوئے اللہ نے حساب گننے لیکن دنیا چ سزا اللہ ہی دینا پہ تنگ دستی ہاتھ تے چ کھڑ سی کھانا برکت کھانا ہو سی ایویں ایک آندہ پہ دے بے پاسو ہاتھ کرے نہ کھڑے پنن منگن ہوتے بیاں قومہ تیرے ہوتے مسلط آج دسو چا پیٹرول دا ریٹ تو آدھے حکمران بڑے دے بیٹھے نہیں یا امریکہ دے یہودی اے حقیقت گال ہے اے مہنگائی دے جڑے بمب اے تو آدھے حکمران سکے دے بیٹھے نہیں یا یہودی تو آدھے ہوتے سٹی پہ اے سونے نبی دا حق دے سچ فرمان ہے سنن والے پڑھو دے عمل کرن والے پڑھو ایک توجہ والی سبحان اللہ دوچیا دو عادتاں ایک فحاشی اور یعنی کو چھوڑ دو دوچا ناپ تول دے وچ کمی بیشی نہ کرو ایماندار زندگی گزارو ایک آونجے اندے چھ رب دا فضلی ہو سی برکتی ہو سی ایک پسو حرام زیادہ کھڑا ہوئے ایک پسو حلال زیادہ رب دی بار گئے چھ دسو کیڑا بھومبا رکھو سی بڑا بڑا رب ہے قادر رب ہے رازق رب ہے سارا کچھ کرنے والا رب ہے تو جب اندہ بندہ بان مانے وہ تے کو ڈھاون دے سی وہ تے کو نیمہ کیون دے سی وہ تیری کانڈ لواون دے سی وہ مال دی کسرت دے چناون مال دی برکت دے چاہو وہ 1 روپیہ میں ہوئے رب دی رضالہ ایک تیرا بیڑا پار کی نہیں مختصراً وقت تھوڑا رہ گئے تیجی عادت سنو فرمایا جیڑی قوم دے اندر اے عادت آویں دی ہے کہ وہ زکاة نہیں دیں دی سبحان اللہ سبحان اللہ میں کو توجہ دے ہوچا بس پیسے بھامے نہ دو توجہ دے ہوچا سبحان اللہ جیڑی قوم دے اندر عادت آوینی ہے کہ وہ زکاة نہیں دیں دی فرمایا اون قوم دے اتے دنیا دے اندر رب تعالیٰ سزا دیں دے کہ اون دے اتے بارش دے سلسلے موقوف کر دیں اگر رب تعالیٰ دا فرمان ہے سونے نبی دی حدیث ہے اگر جانوران دا خیال نہ ہوئے رب تعالیٰ کریں بارش ہی نہ دے جڑے زکاة نہیں دے اسا دے بیٹھے ہیں زکاة چلو کسان بیٹھے ہیں اشر چوکھا لینے بیٹھے ہیں بس اشر کو کنک تو نہیں رکھا ہے بھائی کہیں فصل ہوتے اشر کا نہیں تیرا کھیرا لگتے ہیں مرچ لگتی ہے تیری مکائی لاندی پئی ہے کپا لاندی پئی ہے ہر پیداوار دے ہوتے تیرے ہوتے بیمہ حصہ فرض ہے تو ضرور دے حقداروں کو دے تین کتنے دیتے وہ صحیح پیداوارہ پئی ہے ڈاہ دے کر خیرات نہیں ہے وہ ایک آقا مستحب عملے ایک کریاں دا ثواب ہے نہ کریاں گناہ کانی اس شر نہیں دیتا دا کپر ہے تیری بھالت سی تو اوتھو باچے پہلے ہی دو کم کی اس شر ضروری ہے اساں اپنے آپ دی جتے سارا دل جینے موڑ پوے اساں اسلام کوئے بڑے کھڑے بس اپنی مرضی دے مطابق رب رسول دی رضا نہیں سے منے دے یہ میں جاؤ تو دھکے کھانے بیٹھے اتے کوئی بندہ ہے جیڑا آکھے میں اللہ کو نہیں منے دے ہے کوئی اتے کوئی بندہ ہوئے جیڑا آکھے میں سونے نبی کو نہیں منے دے ہے کوئی سارے اللہ کو منے دے نا سارے سونے نبی کو منے دے اللہ کو بھی منے دے اللہ دے نبی کو بھی منے دے اللہ دے نبی دا آقا کتنا منے دے ایک دفعہ سبحان اللہ سبحان اللہ اترائی عادتاں دے دو عادتاں چاہ دے تو کو دسا دے اختتام پہلی عادت فحاشی اور یعنی اعلانیہ گناہ اعلانیہ جیڑی قوم کریں دی بیماریاں مسلط دوجی عادت جیڑی ماپ تولج کمی کریں دی اللہ تبارک و تعالی تنگ دست کر دیں دے دوچے قوم دا مفلوج کر دیں دے تیجی عادت جیڑی قوم اشر زکاة نہیں دیں دی ان قوم دے ہوتے اللہ تعالیٰ بارش دے سلسلے موقوف کر دیں دے اپنے اکی نال لٹی بیٹھے ہیں 5-7 سالاں تو آندھی نہیں دے جبلے آندھی ہے دے تباہیاں دے گنو رب دی ناراضگی ہے سارے ہوتے چوتھی عادت فرمایا اے اصل حدیث مبارکہ جیڑی میں بیان کرن دی شروع کی دیئے نا اصل این علاقے دے مطابق موجودہ دور دے مطابق جیڑی خاطر میں کی دیئے اے پوائنٹ تو آدھے ذہن نشین کرنا ہائی
انہوں تے توجہ کرے سو میں کو سمجھاونے چ بھاویں 5 منٹ اتے لگن پہ گئے میں لے سا لیکن تو کو سمجھے سائیں گا. چوتھی عادت سونے نبی علیہ السلام نے فرمایا, توجہ ہے تو اجی سبحان اللہ دینا ذوق گالی توجہ ہے تو اجی سبحان اللہ دی داد دینا. ان جڑے بندے بارو کھڑن سارے بہ ونجن این ساریاں واسطے انتظامیہ بھی غور نال سن گئی ایک دفعہ بات سبحان اللہ. چوتھی عادت سونے نبی دا فرمان ہے, جیڑی قوم دے وڈیرے گھر دے سردار اللہ رسول دے فیصلیاں دے خلاف کرنے, اپنی انا بڑھنے, اپنی ذاتیات بڑھنے, اپنے آپ کو منواؤں دی خاطر اللہ رسول دے فرمان کو پیچھا رکھ دے دیں. فرمایا اللہ تبارک و تعالی اون قوم تے دنیا چے عذاب مسلط کریں دے کہ جیڑی انہاں دی وراثت ہوندی ہے, جیڑا انہاں دا حق ہوندے وہ بھی انہاں دے دشمن کھس گندے. جیڑے گھر دے وڈیرے رشتہ اللہ بڑھے دے یا بندے نہیں تھیا, بہن دے نال تو بولیں دا کیوں نہیں, بھرا دے گھر رشتہ نہیں تھیا انہیں نال آمن ونجن کیوں چھوڑ دیتے. اللہ دی مننے بھی آپ دی انا بڑھیں گے. جتے دھی بہن راضی تھی گئی, شادی تھی گئی ہے تو اللہ دی رضا من حق تھی گئی, سنت ادا تھی گئی, حرام دہ نہیں تھیا من تو اپنی انا بنا دے ودے تھیا. بس دنیا چلے دا پہ تیرے ہر چیز کسی نہیں پئی ہے, کہیں ملے کہیں دی کی چنا نہیں پئی ہے, کہیں ملے کہیں دی کی چنا نہیں پئی. ممکن تو آنے لڑائیاں کوئی عزت بچی کھڑی ہے ساجی, مقام سارا بچہ کھڑے, کیا تھی گیا سارے نا. سونے نبی علیہ السلام دی حدیث مبارکہ ہے, جیڑا بندہ آپس سے لڑائی تھی گئی ہے دو بھراواں دی, جیڑا پہلے پہل کرے دے صلہ رحمی واسطے مناون واسطے ٹور دے پہلے آندے جنت وچ سب تو پہلا قدم ہوندا لگ سی. سونے نبی دی حدیث مبارکہ ہے, اگر کوئی حق دے ہیں جھگڑے تو بچن دی خاطر وہ اپنا حق معاف کر دے, صلہ رحمی کر گندے, آپس سے اتفاق کر گندے, وڈیریاں دی من گندے, فرمایا جنت الفردوس دے اندر جنت دے درمیان عالی شان محل کو عطا فرمائے سی. سب کوئی دنیا دے مال چاہیے نا, دنیا دے عزتاں چاہیے نا, دنیا دے کرسیاں قبر وچ ویسے نہیں, قیامت دے بعد سب جنت کم دے سی. جھوٹیاں نام وچ نہ پھسو. چوتھی عادت فرمایا, جیڑے وڈیرے اللہ رسول دا آقا نہیں منے دے انہیں چی میں دشمنی آ رہی. آخری اختصار نال فرمایا, جیڑی قوم دے حکمران, سیاست دان, سردار اپنے فیصلے شریعت دے تابع نہیں کریں دے, اپنی منمانی, اپنی چاہتاں, عیاشیاں, اپنے کاروبار, اپنے کرسیاں, اپنے نام بناون دی خاطر, ووٹاں دی خاطر کریں نا, اگر وہ اللہ رسول دا فرمان نہیں منے دے, اللہ تبارک و تعالی دنیا چے عذاب مسلط کریں دے کہ انہیں چ لڑائی جھگڑا عام تھی, عداوتاں بڑھ ونجن, دشمنیاں بڑھ ونجن. یہ سزا ہے, یہ سزا ہے دنیا دے اندر. دیکھو ایک کل پرسوں دی گال ہے, پی ٹی آئی دے بندے نے نون لیگ دے بندے دی کچی لا دیتی ہے. کیوں؟ صرف سیاست دی وجہ. کوئی سیاستدان بغیر بلٹ پروف گڈی دے بغیر لنگ دے دکھاوے تو کیوں؟ یہ ہے نا اللہ رسول دی نافرمانی. سود دا نظام عام کر دیتے سے, گھر جائز کیش دی ہے, وہ کہا 2000 گنو, اتنے کیا ہے سود گن سو, زکاة گن گنو, اپنے لون گن گنو بینک چو, کیا ہے اتنے سود گن سو, کھاد چال گنو سود گن سو, ٹریکٹر گن گنو سود گن سو, گڈی گن گنو سود گن سو, پارودا ویزا گن گنو پیسے دے سود گن سو. یہ سود دا کاروبار عام کریں دے پہ, دسو اللہ دی منیں دے پہ یا اپنی منی پہ. آج تو وعدہ کرو ان سونے نبی دی حدیث, اگر انہاں بیماریاں دا حال چاندے ہوئے, بیماریاں ختم کرنا چاہتے ہوئے, برکت گھندے آونا چاہتے ہوئے, عذاباں ختم کرنا چاہتے ہوئے, گھر کو سکھا سکون والا بناونا چاہتے ہیں, اپنے معاشرے چ امن قائم کرنا چاہتے ہوئے, اعلانیہ گناہاں تو توبہ کر گئے, بےایمانی والی زندگی تو توبہ کر گئے, زکاة دیون دے واسطے تساں قابو تھی ونجو, اپنے طرفوں عمل پیرا تھی ونجو کہ زکاة کو شر پہلے باقی کم بات ہے. ایک اللہ آسمان دے خزانے کھول دے سی, زمین دے خزانے کھول دے, اپنے معاملات کے جزاکیات کو نہ گنو, اللہ دے فرمان کو گنو.
حق حساب نال دھیاں کو بھی سڈو، حق حساب نال پترا کو بھی سڈو، رشتہ دار کے معاملات صلہ رحمی نال چلو، میل منجے جی بسم اللہ نہیں ملا تو چپ کر ونجو، اللہ دی مان ونجو، انشاءاللہ دنیا ہی آباد تھی ویسی آخرت بھی آباد۔ بس آخری گال ختم پڑھ دے پہ تو چو کیڑے بندے جڑے چاہنے مرن سونے نبی دا دیدار تھی وے، ہاتھ چاہ دے سبحان۔ اصل زندگی ہے، اصل مقصد ہے اے کیڑے بندے جڑے چاہنے مرد قبر وچ ونجو سونے نبی دی پہچان نصیب تھی، اے کیڑے بندے نے جڑے چاہنے کہ سوال جواب سونے نبی مدد کرے، اے کیڑے بندے جڑے چاہنے قیامت علی جوار کھڑے تھے ہوں دا اللہ دے عرش دے سائے تلے کھڑا تھے، اے کیڑے بندے جڑے چاہنے جے ویلے عمل تلن پون سونے نبی آدھے شفاعت کروا دے، اے کیڑے بندے جڑے چاہنے کہ پل صراط تل ٹپوں سونے نبی ہاتھ پھاد دے پل صراط پار کروا، اے کیڑے بندے جڑے چاہنے جنت وچ مقام ملے ایڈو نہیں نا نبی دے پڑوس وچ جنت الفردوس سارے چاہندے رہے، بس صرف دو کام کر گئے، ایک سجدہ خدا کو کرو، دل سونے نبی کو لوچ، ایک جیڑے کام واسطے رب سڑیں دے نا مسجد دسا ڈڈیں دے ٹور پو، جتھو رکیں دے اتھو رک ونو، یہ دو کام کرو چاہے اے زندگی بھی آباد دے وہ زندگی بھی آباد۔ اللہ تو دعا ہے اللہ تبارک و تعالی اج دی حاضری قبول فرماوے۔